محمد اللہم کل ولیک الحجت ابن الحسن العسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینن حتی تسکنہ ورزقتہم وتمتعہ فیہا طویلا یا کاشف الکربی عن وجہ الحسین علیہ السلام اکشف کربی وکروب المؤمنین بحق اخیک الحسین یا ابا الفاضل العباس علیہ السلام نزیلک حیث متجہت رکابی وضیفک حیث کنت من البلاد یا صاحب العصر والزمان ادرکنی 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 ولا تہلکنی بحق امک وجدتک سیدت النساء العالمین رب صلی علی محمد وآل محمد اجل فرجہم وسہل مخرجہم۔ عظیم عبادت ہے، قرآن اچ امر ہے، محمد و اہل بیت محمد تے تمام احباب درود پاک تلاوت فرمائیں۔ صلی علی محمد وآل محمد اجل فرجہم وسہل مخرجہم۔ تمام مریض مومنین دی شفا، اموات دی مغفرت، شہدائے ملت جعفریہ دے بلندی درجات، لاوارث مومنین مرحومین دی مغفرت، اپنی اپنی حاجات دی قبولیت دی خاطر باب الحوائج تسلیم کر کے اہل بیت نبوت تے خلوص بری صلوات تلاوت فرمائیں۔ صلی علی محمد وآل محمد اجل فرجہم وسہل مخرجہم۔ امام عصر علیہ السلام دی سلامتی خوشنودی اور وارث پاک دے ظہور پاک تاجیل واسطے ہر شیعہ اپنے تے واجب سمجھ کے نال والا ازادار گواہ بنا کے امام عصر علیہ السلام تے خلوص بری صلوات تلاوت فرمائیں۔ اللہم صلی علی محمد اجل فرجہم وسہل مخرجہم۔ مالک اللہ بطفیل معصومین علیہم السلام تمام ازاداران امام حسین دا ذکر پاک ٹرایا، بانیان دا فرش عزا بچھایا، علماء و ذاکرین دے خطابات حقیر دے عجم و سخن بارگاہ علی وچ قبول اور منظور الہی آمین۔ عالمین جتھے بھی کوئی ازادار حسین مریض ہے مالک شفا عطا فرما، جو بے اولاد نے باب الحوائج بادشاہ دا صدقہ حیاتیاں والے بیٹے عطا فرما، جو فانی جہان چھڑ گئے کبیرہ صغیرہ گناہ معاف فرما۔ ذکر پاک دا ثواب حاضرین بلخص بانیان دے مرحومین اور شہداء ملت دے نامہ اعمال درج فرما۔ بحق معصومین علیہم السلام امام زمن علیہ السلام دے ظہور پاک تعجیل فرما۔ عملاً سیرتاً صورتاً کرداراً اساں سارے اس قابل بنا جو ساڑیاں اکھیں میرا اللہ تیری حجت دی زیارت دے قابل ہو۔ ایک صلوات قبولیت واسطے جتنے تشریف فرماؤ خلوص نال اچھی آواز نال تلاوت۔ ماشاءاللہ اللہم صلی علی محمد وآل محمد اجل فرجہم وسہل مخرجہم۔ عزت مواب سادات غیر سادات، ابتدائے ذکر پاک ہے۔ ممبر تے تواڈے ضلع دا ایک بہت پیارا نام مولد مدا خانہ دے خاندان ایک بہت خوبصورت اضافہ جناب سید علی رضا شاہ صاحب، مولا مزید تاثیر اور بخت عطا فرماؤں۔ میں ایک بات آغاز مجلس ارادہ ہی جو صرف مصائب پڑھیے مگر دل بن گیا جو میں ایک 5-7 منٹ دی انتہائی مختصر جی بات تاکہ اصول دی نماز دیاں رکعتاں دی تکمیل ہو جائے اور بلخص بزرگ چہرے دانا احباب ویک کہ زندگی باقی انشاءاللہ بشرط زندگی نوکریاں ہیں نے حاضریاں ہون گیاں 3 سفر امام بارگاہ حسینی علی شب بیداری سادات دا حکم ہے تعمیل حکم انشاءاللہ اس نماز دا آخری سجدہ یعنی شکر والا سجدہ میں حقیر ادا کروں گا۔ زندگی رہی ساتھ چل دے رہے۔ اللہ دے نبی دا پسندیدہ شہر جڑا یسرب ہے تے پاک رسول دے پاک قدمہ نال مدینۃ الرسول بن گیا۔ قبلہ بسم اللہ یعنی سیدزادہ نبی دے آن تو پہلے کھجوراں دی وجہ تو مشہور آئی یسرب، رسول دا قدم آیا
تے کائنات وچ رسول دے قدماں دی وجہ تو نبی دے نام نال محترم ہو گیا، اور پھر اتنا واجب الاحترام شہر بنیا جو اس شہر چ گھر دا پاک دروازہ تے 18,000 عالمین دی خلقت دے باعث بنن والے رسول جنہاں نوں اللہ آکھیا عرشاں تے آ جویں آ تیری مرضی، کعبے جا جویں جا تہاڈی اپنی مرضی، مسجد نبوی جا جویں چلا جا میرا حبیب تیری اپنی مرضی، بس اتنا یاد رکھیں اس دروازے تے جداں بھی آمنا ہے رک کے اجازت منگ کے اندر جانا، یا علی علیہ السلام، یعنی جتھے عالمین دی افضل ترین ہستی بھی رکے۔ بہت شکریہ اس مٹی توں اس شہر توں کتنیاں فضیلتاں منسوب کر کے تھانوں سنائیاں جاویں۔ نبی دی پسندیدہ جاگیر مدینۃ الرسول، مدینہ چ نبی دا اپنا گھر۔ ایک دن پاک رسول بعد از دوپہر اپنے گھر تشریف لے آئے، سیدزادہ اس حجرے دے سامنے آئے جس وچ رسول خدا دا او حرم جنہاں نوں پاک رسول نے وقت نزول آیت تطہیر یعنی کسا والی محفل دے دوران انت علی الخیر دی سند عطا فرمائی۔ حیدری یا علی علیہ السلام، حضرت ام سلمہ ام المومنین پاک نبی آئے، اٹھ کے استقبال کر کے سلام کر کے نبی تے درود بھیج کے بی بی استغفار کی اللہ دا نبی کھانا پسند کر سو، پیاس ہے میں پانی لے آؤں۔ رسول فرمایا نہیں، میرے حجرے چ میری مسند لاؤ، وہ میری مخصوص یمنی چادر میں دیو جس تلے آرام کرنا میں رسول پسند کرتا ہوں۔ بالکل تاخیر دے باوجود علی شاہ جی بابا جی میں مجلس مکمل پڑھنا چاہ رہا ہوں، سفر جانے ذکر دے وارث جانے، اور بابا جی اتنا لمبا نہیں پڑھنا جو ذاکر رکھے ہوں، اتنا تھوڑا نہیں پڑھنا جو بانی مجلس رکھے ہوں۔ خیر ازاداراں دے آنے دیر ہو گئی، مجلس مکمل کری۔ وہ ایک چادر ہے مخصوص، یمنی نہیں یمانی، وہ ایک الگ مجلس ہے جو یمنی اور یمانی چ کیا فرق ہے۔ وہ چادر میں دیو، میں چاہ رہا ہوں میں رسول آرام کراں۔ اب اللہ دے محبوب بستر تے دراز ہو کے آہستہ آہستہ اپنے بدن مطہر تے وہ چادر پاونی شروع کی تھی۔ جدہ چادر چہرے دے قریب، اس چہرے دے قریب آئی جس چہرے دا اللہ عاشق ہے۔ جیو گجرات، شور دا نام مجلس نہیں، اے الحمدللہ، چہرے تے مسکراہٹ تائی دے سر ہلاونا، تھوڑی جی واہ واہ کر لونا، سبحان اللہ آکھنا مگر دلوں آکھنا، اس دا نام ہے مجلس۔ مالک تواڈے تے راضی ہومن۔ اللہ دے محبوب چہرے دے قریب، علی شاہ جی چادر آئی، سیدزادہ چادر چہرے تے پان تو پہلے نبی فرمایا ام سلمہ جتنی دیر میں آرام کراں کوئی اس حجرے چ نہ آوے۔ اور ایک بعض اوقات مجلس ہوندی ہے ایک لفظ تے، پانچ بزرگ تائید کریں دو سید زادے دعا کریں میں سلام کراں، اے لفظ کوئی اگلے 5 منٹ ذہن چ رہے۔ مصباح الہدی و سفینۃ النجات چوں روایت پڑھ رہے ہیں جی۔ اللہ دا نبی تعمیل ہو سی، پاک رسول بستر تے، چہرے تے یمانی ردا۔ بی بی فرماندے میں دروازے دے سامنے اپنی مسند لا کے تسبیح توحید شروع کی تھی، جو نبی آرام کر دیں تے حکم اندر کوئی نہ آوے۔ جتنی دیر نبی آرام کریں میں دروازے تے بیٹھا تاکہ کوئی اندر جا نہ سکے۔ بی بی آدن تھوڑی دیر میں تسبیح توحید کی تھی، یا میرے گھر دا دروازہ کھلا، سرخ لباس وچ ملبوس، ظاہری بچپن، مرجان دی تفسیر، مرج البحرین چو خوبصورت موتی، کائنات عشق دا سلطان، پروردہ آغوش تطہیر، شبر دا چھوٹا ویر شبیر،
جنت دا چھوٹا نواب بڑا کون ہے؟ الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، دو سردار ان، بڑے حسن چھوٹے حسین، نبی دی مہر دا سوار، جبرائیل دے پران تے آرام کرن والا، اللہ دے دین دا محسن، کائنات عالم وچ ہر انسان صداون والے تے احسان کرن والا حسین سید، بڑی مہربانی۔ سلام ہے گجرات دے بزرگاں نو، ہر بندے دے بچے دا محسن حسین، خرامہ خرامہ چل دے ہوئے۔ میں بڑا نواب آکھیا ایک سطر نہ آکھی جاواں سید، اج گجرات وچ مرشد ایک سطر میں حوالے کراں۔ ایک دن ایک سائل نے امام حسن علیہ السلام تے سوال کیتا، بادشاہ تہاڈا شجرہ طیبہ ایک ہے، بابے دا نام علی ہے، دادا حضرت عمران، دادی بنت اسد، نانا پاک رسول، نانی ملکۃ العرب، ایک ہی کان دے دو قیمتی موتی، تے مولا حسن بادشاہ تسی امیر کیوں ہو؟ کتنی کی عبادت کر سکتے ہو؟ معصوم فرمایا میں اس واسطے امیر ہاں، میرے چھوٹے بھرا دا نام حسین ہے۔ شالا تواڈا بھلا جاندے ویر دا نام حسین ہوے، او امیر کیوں نہ ہوے؟ میں بسم اللہ کراں، امیر دا امیر بھرا، جنت دا مالک، میرے سہنے چل دے قریب آئے، مک گئی بات۔ میرے تے سلام کیتا، میں جواب دیتا، جی میں نبی پیار کر دیں، کوشش کیتی میں پیار کراں۔ میرے تے پہلا سوال ہی کیتا نے میرا نانا کتھے، خوشبو گھر وچ میرے نانے دی ہے۔ ایک طرز تکلم ہے معصوم دا، امام جان دن جو نانا گھر وچ ہن۔ سوال جواب دا مقصد ہے تواڈے میرے تک بھی گل پہنچے، گھبرا تو نہیں گئے؟ بندے آدن نا جی امام تو عالم ہے، تے امام کیوں پوچھیا؟ پوچھن دا مقصد ضروری نہیں ہوندا جو پوچھن والے نو پتہ نہ ہوئے۔ جڑے بچے بیٹھے سکول وچ بابا جی، جدو استاد امتحان لیندا نا تے وہ پوچھدا ہے سوال، سوال پوچھن دا مطلب یہ نہیں ہوندا بھی استاد نو جواب دا پتہ نہیں۔ سوال دا پہلا مقصد ہے شاگرد دی اہلیت کیا ہے، طالب علم دی قابلیت کیا ہے۔ پھر سوال دا دوسرا مقصد دو لوگ سوال و جواب کریں، سنن والوں نو پتہ لگے۔ جیسا کہ اسے حدیث کی سائج جبرائیل اللہ تو پوچھے میرا اللہ چادر تلے کون ہے؟ جبرائیل ایک دن وچ کئی دفعہ آندا ہے، جبرائیل نو پتہ ہے کون ہے، صرف مقصد کیا ہے میں پوچھاں اللہ دسن ملائک نو پتہ لگے۔ چلو اگر حدیث تے اکتفا نہ ہوئے تو قرآن پڑھ لو، اللہ قرآن وچ پیا دن موسیٰ تیرے سجے ہاتھ وچ کیا ہے؟ کیا اللہ نو بھی نہیں پتا؟ بہت شکریہ، اللہ جان دن کیا ہے؟ اللہ جان دن میں پوچھاں موسیٰ دسے حواریاں نو پتہ لگے۔ اب سوال کیتا نانی میرے پاک نانا کتھے ہیں؟ سردارو حجرے چ آرام پہ کر دیں۔ بس اتنی گل ہوئی تے حسین دے قدم اٹھے۔ اب بی بی خود روایت کر دیں، نہ میں ابا پکڑ سکتی، نہ میں ہاتھ نپ کے روک سکتی، نہ میں منع کر سکتی، او بھی حجت اے بھی حجت۔ آدن بالکل نبی دے حجرے دا دروازہ قریب آ گیا تے میں آکھیا حسین میری جرت تو نہیں، میں نانے نواسے چ مخل ہوں، مگر جدو تواڈے نانا آرام شروع کیتا ہے انہوں نے حکم دیتا ہے میں آرام کر رہا، کوئی میرے حجرے چ نہ آوے، جب تک میں آرام کراں کوئی اس حجرے دے اندر نہ آوے۔ دو دفعہ لفظ کوئی آیا تے نبی دے کنہ تک آواز پہنچی، وہ یمانی کسا اپنے تو ہٹا کے مسند چھڑ کے دروازہ کھول کے حسین نو ہاں نال لا کے ام سلمہ نو پیا دن تین میری شاید گل پوری سمجھ نہیں آئی، میں تنا کہ آئی کوئی نہ آوے، حسین کوئی نہیں، الحسین منی و انا من الحسین۔ تھوڑا بھلا جا یا علی علیہ السلام، بہت شکریہ۔ ایک کوئی نہیں، الحسین منی و انا من الحسین، اے میرے چوں میں اس سے چوں، میں ادا وجود اے میری بقا۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ ادا خون میرا خون، ادا جسم میرا جسم، ادی روح میری روح، اے میں اے۔ جائیں حسین نو راضی کیتا اس میں راضی کیتا۔ پھر فرما رہے ہیں جس حسین نو دکھ دیتا اس میں دیتا، جس ان ستایا اس میں مصطفیٰ نو ستایا۔ پھر میرا سوال ہے
جنہ کربلا حسین نو ماریا ہے، ذرا سوچ کے دسو نہ صرف حسین نو ماریا ہے یا نبی نو ماریا ہے؟ اتنی دیر لگ دی ہے نوکری تمام ہون تھے، باوضوہ سامنے علم دی شبیہ کئی دفعہ دا سید تسا سیداں دی جتیاں چاون دے صدقے میں بہن برادہ زوارا مولا جان دن جدو تسا فضائل چاہے کیتی ہے نا تے آنسو لڑے، میری مجلس اس وقت پوری ہو گئی۔ اج 28 محرم ہے، میں بغیر تعارف دے بھی جڑے سیداں نو جاننا جڑے سادات نال میرا تعارف نہیں ہائے نال تعارف کروانا چاہنا کیڑا سید ہور بیٹھا ہے۔ 28 محرم ہے تے علی دیاں دھیاں شام دے قریب پہنچ گئیاں، صدقے ہو جاؤں۔ 2 سفر روایت داخلہ شام دی، 3 سفر نو بازارے، اللہ اکبر نہ ہوئے آ شام، اے بزرگ ذاکر قبریں ٹر گئے، یہی گل کر دیا نہ ہوئے آ شام، نہ رلن علی دیاں تھیاں، کیسے لوگ چلے گئے۔ میں اپنی اکھاں نال بابا جی وہ مجلساں وکھیاں، بزرگ چٹیاں داڑیاں لے ممبر تے کھلو کے صرف اتنے آدھیاں کسے تا وسدہ ہی ویکھے ہو سی تے کئی گھنٹے آزادار اسے گلتے جڑے کائنات تو وکھرے وسدیاں۔ دیکھو نبی دے آرام دا نام حسین تے پھر نبی دے بعد بہن بے پلانے اٹھتے حسین نیزے دی نوکتے۔ 1657 میل 36 شہر ساڑی زبان تے چڑے ان 36 شہر، یقین کرنا میں نکھا نال 113 شہر۔ بابا جی کربلا تو سیدھا رستہ دمشق 650 کلومیٹر ہے، یعنی کربلا تو شام 400 میل ہے، جدو سیداں تواڈیاں دادیاں گئیاں نو 1650 میل ہے۔ 3 ملکاں چ رلا کے پھر 3 دن شام دے باہر کھڑا رکھ کے پھر 500 گز دے بازار 48 گھنٹے ٹرا کے میں بسم اللہ میرے تو پہلے مولا جان دن زید صاحب قبلہ میں سید زادہ مرشد میں سوچ کے نہیں آیا جو میں ممبر تے کی پڑھنے میں بیٹھا ہی تے میرے تو پہلے پڑھنے والے بزرگا شام دے بازار دے بند پڑے تو میرا دل بن گیا جو تسلسل بھی نے اے دکھ قریب ہے دن بھی یہی نے میں یہی پڑھی جاؤں مک گیا بازار آ گیا باب الساعات میری اکھاں دے سامنے ہر ویلے نقشہ رہندا ہے اللہ تعالیٰ لے جاوے شام تقریباً 11 سال تو بابا جی ممبر تے دعا کر رہے ہیں حسین دا رومن اللہ اتنے تک موت واسطے اکھ بند نہ ہوئی جتنے تائیں شام نہ جاویں تے عالیہ دے زخمی پیران دا صدقہ اللہ رزق کتنا دے وے شام اکلا نہ جاویں مالک جدن بھی بلاوے گھر دی غیرت نال ہوئے کیا کہنے یا ماں یا بہن یا بیٹی تے پھر گھر دی غیرت نال گزرے بندہ اس بازار چوں جتھوں علی زین العابدین علی دیاں دھیاں نال گزرے اج بھی جڑا شام نہیں نہ گیا میں اتنا ہی مصاحب بازار دا پڑھدا سید اج بھی شریف مرد چٹے دن نو سر اچا کر کے اس بازار چوں گزر نہیں سکتا گزریاں بازار مکہ بازار جتھے بازار مک دے اگو دربار دے دروازے تک خالی جائے محل دے دروازے دے اتے ایک بالکنی ہے خیر ازادار باندے راسن کروڑ دفعہ بسم اللہ جی میں دل کرے کسی دا مجلس جاوے کدی نہیں رستہ روکیا بڑا مقام ہے مظلوم دے رونا لے دا متے میں روکاں تے ایسے دی ہن شام علی نو منظور ہوئے اور دوسرا سید مدا خان پڑھ دن نا جو سجاد باندن کسے دے موڈے نال متا تیرے موڈے نال سجاد ہوئے میں نہیں پڑھیا جی میں پڑھے علی زین العابدین تو آڈے وچ نہیں باندے جتھے مجلس ہوئے چوتھا امام دروازے چ باندن آمن اللہ لکھ ہوئے 1000 ہوئے 100 ہوئے 10 ہوئے جتنے ازادار آمن چوتھا امام اٹھ کے استقبال کرتا
کیڑا بندہ رہ گیا عبادت جی سید میں بسم اللہ کرا اور پھر جی میں تھوڑی آئے دی آواز بلند ہوئی ہے نا بابا جی میں اکھاں نال سید پڑھے اور ایک جگہ تے نہیں کم از کم 9 جگہ تے پڑھے جدو تھوڑی آئے دی آواز بلند ہوئے نا زخمی ہاتھ چاہ کے اکھاں چوں آنسو لڑا کے آدھے میرا اللہ انہاں دی سفارش نہ کریے تکی دی کریے انہاں کوئی سن لٹیندہ ڈٹھا ہے اتنے وقت ہو جاندیاں نوکریاں تمام مکمل ہوگی مجلس سادات راضی نمنا بابا جی 2 دفعہ حکم ملیا قافلہ سالار دی طرفوں جو زوارہ نو 10 سے کیڑی جائے رضا شاہ جی میں بنوائیاں بھائی جان 2 قطاراں زوارہ دیا درمیان اچ میں خود ٹریا جتھے بازار مکدے تے دربار دا لکڑی دا دروازہ ہے پورے 70 قدم ہیں ہائے تے نال اللہ مومن گواہ بنے انہاں 70 قدماں اکبر دے پالن والی ماں 15 اذاناں سڑیاں پڑھنا سوکھا یا حسین سننا سوکھا صرف ہائے کر لونا سوکھا چلو سید لفظ آکھے تے میں آکھی جاواں تہاڈی دعا دا صدقہ حسین او کریم ہے جڑا ہر ہکو جے سوال کرن والے کروڑ سوالی نو وکھری وکھری خیرات دیندے پن کے مذاہب دے لفظ ممبر تو اج تو 2009 تو میں آکھنا شروع کیتا ہے جو اکبر دی ماں دے 16 بھراواں نو پتہ کوئی نہ ہی ساڈی بہن دا قد کتنا ہے سیرت مریم کبرا کتاب ہے اس بی بی فرمیندے نے میں اچھا نہیں لگدا جو میرے برا ہو میں گھر وچ تے میں ویڑے چ ٹراں 2 اماماں دے علاوہ کدی ویڑے چ ٹری نہیں 2 حویلیاں دا سفر بابا جی ان کر دیا جی میں پاک اماں مباح لچ گئی آئی احترام پڑھن دا دیاں ادب نال پڑھن دا دیاں جتنا رو لیا نے میری مجلس تہاڈی پہلی مکمل ہے تے مرشد ہو گئی کوئی دکھاوا راوکاری تصنع بناوٹ دی ضرورت ہی نہیں چوکھا کوئی جتنا رو لی مجلس پوری ہو گئی پھر پیاداں 70 قدم 72 گھنٹہ سفر اے مکہ تے علی دی دھی دی وڈی مقتل آ گئی کیڑی وڈی مقتل شرابی دا دربار اللہ دی کائنات دی کل عصمت تے شرافت دی پیشی مرشد پہلی پیشی تے 9 گھنٹے تھوڑا دکھ تا نہیں ایک عربی ٹیچر ان ضلع جھنگ دے پیش نماز ان کے ڈسونا سلڑے میں مجلس سے چاکھے آئی 9 گھنٹے اٹھ کھلوتے انہاں کہا یار ذاکر مولوی سان وضاحت نہ کیتی کرو گھنٹیاں دی توڑے 1 منٹ ہی ہوئے اے تو ویکھو کھلوتی کونے تے آئی کتھے کھلی ہے یا سید آدرکنی مولا جان دن میرا سید دل پیا دیکھو اور پڑے آلیہ دی پیشی تے میں تواڈے نال رل کے روندا ایڈی روحانیت مجلس وچ اے ویڑا وسے گھر وسے اے آبادیاں وسن تساں اپنے بچیاں نال آباد رہو دعا کر کے جا رہے ہیں بابا جی 9 گھنٹے گزرے پڑھ دن دیواراں نال کھڑیاں انشاءاللہ ایک واری جلدی شام جاؤ 20 فٹ اچا تختے تواڈی غیرت دا مسئلہ ہے سید میں معاف کرن دے بنا تخت دے سامنے کچھ قدماں دے فاصلے تے چبوترا بنے ہوئے پتھر دا او ہے علی دی دھی دی پیشی دی جا آدھ وچ کھلیاں کل عصمت تطہیر دی وارث بیبیاں یعنی انج آکھاں نبی دی اطرت تے آسے پاسے لگی ہوئی ہے 900 کرسی 9 گھنٹے دے بعد پہلا لفظ مصائب دا پیاداں نال والی کرسی تے بیٹھا ہی سفیر روم جائیں تخت والے نو آکھے میں بیٹھ بیٹھ کے تھک گیا ہائے کرنا لے میں صدقے بھائی میں صدقے بھائی میں صدقے بھائی میں بہ بہ کے تھک گیا 10 سکدے سن خط لکھ کے کیوں بلا جائی اے میرے بدے ہاتھ علم تے ہاتھ میرے کول متبادل لفظ ہوندہ میں ضرور آدھا مرشد متبادل لفظ ہے کوئی نہیں بس اتنا پیادہ معاف کرنا جو ہے چلو حق بھی پہنچ جائے کوئی تو اہل سنت بھائی بھی سندہ پیو سی تخت اللہ شرابی شراب دے نشے چاہدے میرے باغی دے قتل دی عید ہے سفیر روم عیسائی ہے اس پوچھے تیرے باغی دا جرم کی آئی ایک کمینہ ہس کے آدھے وہ نماز نہیں پڑھدا عالیہ دی محنت پڑھن لگا ایسا کہ حسین نماز نہیں پڑھدا تے جی میں حضرت فضہ نو پردہ بنائے ہو جائی نا علی دی تھی فرمایا اماں ہون ہٹ جا عالیہ فرمایا ہٹ جا تے فضہ دن یا مار نہ ساد
یا ہٹن دا نہ آکھ اگے شراب پہ پیندے نے۔ پردہ کتنا ہے علی دی دھی دا، کتنی بڑی پردہ دار ان پاک آلیا۔ فرمایا اماں گھبرا نہیں، انہاں نجس اکھاں دی جرت نہیں، انہاں نجس نگاہاں دی اوقات نہیں جو میرے تک پہنچن، میرے اتے تطہیر دا غلاف ہے، پر میں حسین بچامنا ہی ہاں، تو ہٹ جا، میں ہن حسین بچامنے۔ اچھا جتنے سید ہو، السلام علیکہ یا جاریت الزہرا، ایک سلام ہے حضرت فضادہ، 24 گھنٹے جس سے لے یاد آوے، ایک دفعہ عربی یاد نہ روے تاکھیا کرو حضرت فضا تیرے تے اسا سیدہ دا سلام، تو اسا سیدہ دیا نسلہ فضا دیا مکروز ہیں، 9 گھنٹے دی پیشیے فضا زمین تے پیر رکھی رکھے، نہ سجا چایا نہ کھبا چایا، او دی وجہ آلیہ ہائی فضا دی کانڈ پچھے، سر تے برکہ کوئی نہیں، پیرچ نہ لہن کوئی نہیں سمجھے، سر تے چادر کوئی نہیں، پیرچ نہ لہن کوئی نہیں، تے پیر زخمیاں۔ فضا 9 گھنٹے پیر اس واسطے نہیں چاہی جو بنے کھلی آئی علی دی دھی دا برکا، اپنے آپ نو آدھی آئی مطمئن میں سجا پیر چاہاں تے آلیہ دا سجا پیر زمین تے ہوئے، تے کسے بے غیرت دی نگاہ اس خون تے پہ ونجے، اس تطہیر تے پہ جاوے جیڑا آلیہ دے پیران چوپیا لڑ دے۔ 9 گھنٹے بعد ہٹی تے آلیہ خطبہ شروع کرن تو پہلے آکھے ہے اسکوت، خاموش، چل دیاں ساماں رک گئیاں۔ اچھا 2 منٹ لگ سن بابا جی، میں پڑھ دے وہاں، کھلے منہ کھلے رہ گئے، جنہ دے بندن بند رہ گئے، جتھے جیندی آواز آئی رک گئی، دفتے تبل تے چوٹ مرندن آواز نہیں آندی، گھوڑے کھڑے اندر بار دے سینے، جدہ سوم بتے آئی اتے رہ گیا، جدہ زمین تے آئی اور رک گیا۔ قبلہ زیدی صاحب فرما گئے تاجر دے اٹھ پہ گزر دے ان گلیج تے انہاں دے گلے انچ گھنٹیاں، آلی آنکھیں خاموش، اٹھ چل دے رہے، گھنٹیاں خاموش ہو گئیاں، روشندان دربار دے چو آمن علی روشنی تے ہوا رک گئی۔ اس ویلے آلیہ خطبہ شروع کیتا ہے، پہلے آکھے الحمدللہ رب العالمین، پھر پڑھیے نانے دی رسالت، پھر پڑھیے بابے دی ولایت، پھر علی زین العابدین تائیں امامت دا تعارف کرا کے علی دی تھی وہ جملہ کیا جڑے شیعہ دے جنت تک رومن واسطے کافی ہے۔ آلیہ پہ فرمیندن انقلاب زمانہ ہے، مجھ جیسی کو تجھ جیسے سے بولنا پڑا۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، آفرین مرحبا اجرکم اللہ۔ میں بابا بڑیاں دعاواں کیتیاں اس بزرگ ذاکر نو جائیں لکھیا یا موت ویندی میں اجڑی کو تیرے نال نہ، ایک خطبے دا جملہ ہے، مجھ جیسی کو تجھ جیسے سے بولنا پڑا۔ تم کی میں آکے حسین نمازی نہیں ہوتا سجدے چکٹھائے، اے ہائے دی آواز تے مالک دی رحمت نازل ہوتا سجدے چکٹھائے، کمینہ ہس کیا دے کوئی گواہ، لفظ گواہ یا تے اب آنسو لڑ پے، کسے جاتے طلب ہوئے گواہ یاد آئے، علی دی تھی بوں رو پئی، رو رو کے پہ فرمیندن گواہ منگے نہیں تو پہلی گواہ میں آ جیں قرآن سر تے چاکے 70 قدم تے کھڑ کے بھرا مریندہ ڈٹھا ہے۔ پھر فرمایا دوجی گواہ ہے میرے نال کھلیے 4 سال دی دی، میں 70 قدم تے ہم 4 قدم تے آئی۔ اس دربار لگی ہوئی 900 کرسیاں چوں 70 تو 200 تک دی روایت، او بندہ ہے جنہ نماز اچ میرا ویر مریندہ ڈٹھا ہے۔ بی بی آکیا توں ساڑی گواہی مننی نہیں، جو ساڑا دشمن ہے انہا میری گواہی دیونی نہیں، اے تیرے خوش آمدین، میں مجبور نہ سمجھے میں علی دی دھیاں، میں ایسے گواہ پیش کراں قیامت تک تیریاں نسلانو یاد رکھیں، جے آنکھیں تا او خنجر بولے جس نال سجدے چ میرا حسین کٹھا۔ واہ واہ آفرین مرحبا اجرکم اللہ۔ پھر آلیہ پہ فرمیندن اچھا اے گواہ ہی نہیں، میں او گواہ پیش کراں کائنات من جاوے، جڑے شام دا اگر کوئی زوار بیٹھے دربار گیا ہوئے تو میری سیدزادہ گواہی دے وے، جتھے آلیہ خطبہ پہ پڑھ دیاں چند قدم تے سجے ہاتھ ایک قبرے یا بن زکریہ نبی دی، جتھے نبی دا کٹے ہویا سر دفنے، جدہ بی بی آکے نا گواہ چاہی دے تے نال ہی پئیے قبر تے نگاہ، انہیں قبر الوے کیا دن میں سچی مہادی سچی دیاں، اللہ دا نبی میں گواہ چاہی دے جے میں سچی ہاں تا اٹھی قبر چوتے گواہی دے۔ بی بی دے آکھن دی دیر آئی مرشد قبر نبی دی شک کوئی سار برآمد ہویا، پرواز تا شروع کی تھی مگر زمین دے نیڑے تے اکھی بند کر کے یا نبی ودا دے میں اچھا ہو کے گواہی دے ماں پر نبی دی دھیاں دے وال کھلے ہوئے۔
واہ بھائی واہ، واہ بھائی واہ، اعظم اللہ حجورکم۔ میں بسم اللہ کرا، علی دیاں دیاں دے وال کھلے ہوئے، نبی آکھے میں یا گواہی دینا حسین نماز وچ کٹھا، نبی دی گواہی نال دربار وچ زلزلہ آیا، ایک کمینہ تخت چھوڑ کے بھجن لگا تے آلیہ دروازے الوے کیا دن بابا جیڑی شام فتح نائی نہ ہوئی آج دھی کر لیا، بی بی دروازے الوین کیتا تے دیوار نالو جواب آیا، میں بڑی دیر دا آیا کھلا، میں خطبہ سندا پیاں تے رو رو کے پیا سوچنا میرے سامنے تا قرآن ہی کدی نہ پڑھیا۔ شاباش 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 آفرین۔ میں گیا کہ کوئی وکھرے خلوص نال پن کے سیدہ پھوڑی بچھائیے، جب دا میں پڑھن لگا نہ میرا آنسو سکیا ہے نہ آزاداراں دا۔ ایک کدی کدی آئیں دی روحانیت ہوندی، کوکھی دعا ذہن وچ رکھو، میرے بزرگاں دا، میرے مرحوم والد دا لکھیا ہویا ایک بندے جیڑا ملک دے ہر مدا خان کسے نہ کسے مضمون وچ پڑھے، میرا دل ہے میں اج گجرات سنا کے جاواں۔ اے تخت تو دوڑدا پیا تے ایک مشیر آکھے دوڑ نہیں، ساری جنگ دا نقشہ اتھاں ہی بدل ویسی، واپس تخت تے بہو تے اعلان کر، کربلا لے قاتل آؤ تے انعام لاؤ۔ او میں صدقے ہو جاواں، ایک گل ہوئی تے عالی ویر دے نیزے ال ڈٹھا، میں تے انجا درنا عصمت دے قرآن دی صورت نو، امامت دے قرآن، سامت قرآن دی آیت نال اشارہ کیتا، بہن چپ ہوئی، کرسیاں لے بہ گئے، تخت اللہ اچھا ہس کے آدھے جنہ کربلا سیدہ نو مارے آئے۔ میں صدقے ہو جاواں بھئی سید ہونا حق کنجے بن دے، جنہ علی دے پتران تے دیاں نو مارے آئے، او آؤ بہادری دے کسے سناؤ میرے تو انعام لو۔ اس لفظ تے بہو جی ہائے نہ نکلے نا، ہر شیعہ تے واجب ایک دفعہ ہاتھ سینے تائیں ضرور آوے، سب تو پہلے ہم شکل پیمبر علی اکبر دا قاتل، اکبر دا سر چاہ کے ہسد ہویا اتھو گزرے آج اتھے پالن علی ماں کھلی آئی۔ مرحبا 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 مرحبا، اے ہے مسافر دی کربلا، اس نو انعام ملیا۔ سیدزادہ خیر ہے، میں انہ چیزاں تے غوری کدی نہیں کیتا، میری نگاہ جنت ہے، ملائک تے نبیروں میں حسین دے مسائب ہے، ہاں اتنی منت ہے، میں نہ بھی روکاں، انہ دی ہنج دے احترام وچ کوشش کریا کرو، جتھے جا ملے مسائب وچ بہ گیا۔ علی زین العابدین دے دربار وچ حاضری لگ جاوے، قاتل نو ملیا انعام، اکبر جائے پتر دے قاتل، انعام مٹی تے سٹ کے آکھیا تھوڑا ہے، اس آکھے تھوڑا ہے تے جائے 18 سال برکے چپالے آئی ہو جان پئی، ڈھیر انعام ملے، اس کمینہ پیچھے ہٹیا، قاتل آندے رہے، انعام لیندے رہے، علی دیاں دیاں چپ کر کے کھلیا نہیں، قاتلان دی فہرست سب تو آخر تے او کمینہ اچھا ہسدا ہویا آیا جائیں کعبہ دین دڑایا۔ گجرات آلیوں اس کمینے دے ایک ہاتھے چ خنجرے، دوجے ہاتھے چ غریب دا سر رے۔ آفرین مرحبا اجرکم اللہ اجرکم من السیدہ۔ جدوں میں پڑھ جاواں پھر میرے عزیز سوچنا ایک ہاتھ نال سار کیویں چائی ودا ہو سی، اونا والا چ بے غیرت دا ہاتھے جنہ چ ماں پیار نال کنگھی دیندی آئی، دی بھی مسافر دی ویدی پئی، بہناں بھی ویدیاں پئیاں، تخت دے اگے شمار آیا، واہ واہ آفرین مرحبا اجرکم اللہ۔ کمینہ کدی اچھا ہسدا ہے، کدی انگلی تے خنجر بھویندا ہے، آساس کیا دے سب تو وڈا انعام مندے میں رسول دا پتر ماریا۔ تخت علا دے رہے تے بسرے دیاں دو جاگیراں، ایک عراق ایک ایران قیمتی ترین جائیداداں میں لکھ دیتیاں حسین دے قتل، اگر تیرے مقدر جن تین مل جاسین وات نکد انعام منگ دیں، تین اس ویلے مارے جدو بڑا زخمی آئی، تو نہ مارے کچھ دیر بعد نبی دا پتر آپے مک گیا ہویا، نالے تائیں اس ویلے مارے جدہ عباس لہ گیا آئی، غازی دے ہوں دے مارے جتنا منگے میں انعام دے وہاں، جاگیراں سمال کافی انعام آئی۔ اس کمینے سار غریب دا اچھا کیتا ہے، آساس کیا دے توں گل کر دیں دو جاگیراں دی، دو جاگیراں نہیں بلکہ میرے ظلم دا قرض او لہا نہیں سکدا توڑے لکھ دے زا لے مشاہی تیرے نو قاتلے او ناکام والے وہ
اتھے کئی نہیں جرا تو وکھائی جدا میں پہنچا او دو پیوتے دی بیٹھے اللہ مان آفرین مرحبا جرکم اللہ وہ جدا میں پہنچا او دو پیوتے دی بیٹھے کبے کوں گال لائی آدھے نائی پیو دے گالے او وچوں بائی کٹ دی وہ میں جھنکا نال میں جتنا سوچ کے کھلائی فیصل بھائی اتنا پڑھ لیا سیدادہ ہر بندے رول مولا جان دے نا حقیقت دا گری اکیڑا شیعہ اس چھوٹے بچے تو آخری ازادار تک جیسے آئے نہ کیتی ہوئے بھائی علی رضا شاہ بند پیا پڑھ دا پورا نہیں صرف 2:17 جدہ ایسا کہ جو میں وڈا ظلم کیتا ہے میں حسین دی دینو جھنکاں دیتی ہیں او کھلائی غازی دے سارچ گرز مارن والا بے غیرت عباس تا قاتل اے کمینہ ہسدا ہویا آیا آدھا پھر اس جھنکاں دیتی ہیں نا اے دے تو وڈا انعام میرا حق بندہ ہے یزید آدھا کی میں غازی دا قاتل پیا آدھا میں مندہ ہاں او شبیر دی تھی ایسے جھنکانا لے اٹھائی پر عباس دے جیندیا آئیو جھنک دیندہ وہ اے جرات شمرے اللہ لعنت اللہ علی القوم الظالمین وسیعلم اللہ